بسم اللہ الرحمن الرحیم. الہی قلبی ما عجوب نفسی ما عجوب نقل مغلوب ہوائی غالب طاعتی کلیل و ما سیتی کثیر و لسان مکر بالذنوب فکیف حیلتی یا ستار العیوب و یا علام الغیوب و یا کاشف الکروب اکفر ذنوبی کلہا بحرمت محمد و آل محمد یا غفار یا غفار یا غفار. الہی ذکر پاک اپنی بارگاہ منظور و مقبول فرما. سارے آمین اکسو. کیونکہ ہر عبادت کا مقصد ہی دعا ہے. عظیم عبادت ہے ذکر امام حسین علیہ السلام. الہی بیماری کربلا دا واسطہ جتنے مومنین و مومنات مریض ہیں شفا کاملہ و عاجلہ عطا فرما. الہی سادات ویڑے ہمیشہ آباد و شاد فرما. رزق نور رزق کثیر عطا فرما. الہی بانیان دی توفیقات اضافہ فرما. الہی جتنے مومنین و مومنات دار فانی درخست فرما گئے الہی آل محمد دا واسطہ قرب آل محمد جگہ نصیب فرما. جنہ بندیاں ہن تے آمین نہیں آکھی میری گزارش ہے کہ جس دا کھاؤں اون دا گاؤں. کیونکہ ولی العصر حجت خدا دا فرمان ہے جڑا بندہ میں امام زمانہ کی تے دعا منگدا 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 دنیا تو چلا گیا میں باہر میں دا ظہور نہیں تھیا. سرکار فرما رہے جدا میرا ظہور ہو سی ان دی قبر تے ون کے ان کو جگا کے اکسا ساری زندگی میں دے کیتے دعا منگدا میں اٹھی میں باہر میں تک زیارت کرا میں نایا کرا. الہی ولی العصر حجت خدا دا جل ظہور فرما. اس قابل بنا سرکار حجت دی زیارت تو مشرف فرما. اللہم صلی علی محمد و آل محمد و اجل فرما. آدھے مومن کسی سے دغا نہیں کرتا تے ظالم کبھی حیا نہیں کرتا. کیوں جے دے دل وچ غازی عباس کوئی نہیں وہ بندہ کسی سے وفا نہیں کرتا. بھائی منو میں سیدہ تے دل نہیں چویا دا اپریل کو مولا دی ملت پہ کرنا تاری زارا دا حق سمجھ کے تم سمجھ کے جو کچھ بھاسا دو سیدہ پر حق کی بس کوئی زیادہ دیر سما کراشی نہیں. اے سید ہی دی مداد کریں دے ناسو. کافی دیر دا ممبر پاک تے حاضر ہویا تے الحمدللہ میں میری عادت نہیں کہ ممبر تے لڑوں تے جھگڑوں. یہ ممبر ہے پاک ممبر ہے پاک باوضو کھڑا. اس ممبر تے آون والے دے کچھ شرائط ہیں تواڈے اگے باہن والے دے کچھ شرائط ہیں. ٹھیک ہے یہ وقتی دا مقام نہیں یہ عزت دا مقام ہے. ٹھیک ہے تو میں چاہندا کریمہ اہل بیت رضا بادشاہ دی بہن نے جو عطا کیتا ہے تواڈے سامنے دو چار جملے گزارش کی. ایک صلوات پڑھو تے مل کے صلوات پڑھو. ماشاءاللہ بسم اللہ الرحمن الرحیم جن صلوات الحمدللہ السلام
اشرف الانبیاء والمرسلین اسناد نانت سلام اخیه و وزیره و ابن امه امیر المؤمنین بلند صلوات اما بعد فقط قال اللہ تعالی فی الکلام المجید والفرقان الحمید بسم اللہ الرحمن الرحیم انا انزلناه فی لیلۃ القدر صلوات سادات غیر سادات کوئی زیادہ دیر سما خراشی نہیں. سب تو پہلے گزارش یہ ہے کہ جس بندے دا قرآن تے یقین نہیں نہ او شیعہ ہے نہ او سنی. شیعہ سنی دا مجمع جو میرے تے واجب ہے میں اپنا واجب ادا کرنا چاہتا ہوں. جس بندے دا قرآن تے یقین نہیں نہ او شیعہ ہے نہ او سنی. قرآن کیڑا جڑا شیعہ دے گھر بھی موجود ہے سنیاں دے گھر بھی تھوڑا تھوڑا بولے اس کو. قرآن کیڑا بھیجن والا اللہ لے کے آمن والا جبریل جہن دے قلب تے نازل ہویا تیڈا میڈا نبی محمد مصطفیٰ حیدری جنہ بندیاں کو حالت سمجھ نہ آئی ہوے ایویں سمجھا دیواں بھیجن والا بھی پاک لے کے آمن والا بھی پاک جہن دے قلب تے نازل تھی ہے وہ بھی پاک. تھوڑا جہا اور سلیس کر دے میں ایمی آخا بھئی بھیجن والا بھی نور لے کے آمن والا بھی نور جہن دے قلب تے نازل تھی ہے وہ بھی نور. کریم فرما رہے ہیں انا انزل نہ ہو اور باز انا انزل نہ ہو فی لیلۃ القدر ہم نے قرآن کو نازل کیا لیلۃ القدر میں. پالنے والے پیسا کو علم نہیں لیلۃ القدر کیا ہے. کریمہ کہتا ہے کو نہیں پتا میں تے کو دسما لیلۃ القدر خیر من الف شہر. لیلۃ القدر جیڑی رات ہے نا او ہزار مہینیاں تو افضل بھی ہے بہتر بھی ہے. لیلۃ القدر ہزار مہینے تو افضل ہے بہتر ہے. چھویں آقا دی محفل وچ ایک بندہ بیٹھا ہا سرکار فرمایا او بندہ خوش نصیب ہے جس نے لیلۃ القدر دے احمال نو پا لیا. او بندہ اٹھیا اسا کہ ابن رسول اللہ اگر بندے نے اعمال نہیں کیتے ولا کیا کرے. سرکار فرمایا گھبرانا پریشان نہ ہو اگر دو مومن لڑے ودن انہاں دی صلح کراوے اللہ شب قدر دا ثواب عطا کرسی. ایک فرمان سرکار علم دو سبا بندی آ کے سرکار اگر دو مومن نہ ملن. سرکار فرمایا نہ گھبرا اگر میاں بیوی دے درمیان لڑائی جھگڑا ہے انہاں دی صلح کراوے اللہ وقت وی شب قدر دا ثواب عطا کرے. اج ماحول اور بن گئے نے کہہ دا چنگا چولہا بلدا بندہ نہیں دیکھ سکدا. ٹھیک ہے نا بندے آ کے سرکار نہ دو مومن نہ دو میاں بیوی ایسے ملیں جڑے لڑے ہوئے ہون. سرکار فرمایا مت گھبرانا ہن لطف لینا ہے پریشان نہ ہو جد رات دی تاریکی چھا ونجے آسمان تے ستارے جگمگاون لگ ونجن مت بستر تے نہیں پلہنگ تے نہیں آسمان تلے آ کے میڈی ڈاڈی زہرا دے قاتل تے لعنت بھیجے اللہ شب قدر دا ثواب عطا کر.
بس ارمان تیو ہے اس زہرا دے پتر دا کفن کوئی نہیں تھی دی چادر کوئی نہیں. بسم اللہ میں نوکر ہاں پتر دا کفن کوئی نہیں تھی دی چادر کوئی نہیں اٹھا آ کھڑیے بھائی جان جتھے آمن دے قابل نہ جڑے کربلا دے زہر بیٹھے میری گواہی دے سو اس کمینے دا تخت ہا بلند علی دیاں نوہ تے دیاں ہن زمین تے دربار دی کیفیت کیا ہا اے میرے سامنے زہر بیٹھے میرے نال زیارت تے شامل ہن خدا گواہی نے ایک پاسے تے سب تو اگے اگے ملکہ زنجبار میں آدرانہ اس بی بی دا احترام کیتا کرو کیونکہ ایسی بی بی ہے جتھے میری آلیہ سین نو پردے دی ضرورت بنی ہے پردہ بن گئی ہے جتھے بھرا دی ضرورت بنی ہے بھرا بن گئی ہے اگے اگے ملکہ زنجبار پیچھے پیچھے آلیہ ثانی زہرا عالمہ غیر معلمہ بی بی محرومت المسرت بی بی محرومت المسرت اونکو آدن جس بی بی پوری زندگی اچ خوشی کدا نہ ڈٹھی ہوئے اکیلہ قریش محافظہ توحید و رسالت و نبوت امامت بی بی اندھی کنت متحا علی اکبر دی ماں دا اندھی کنت متحا علی اصغر دی ماں دا اندھی کنت متحا لاہور علی ملکہ سین دا ਇਵੇਂ ਤਰਤੀਬ ਹਾਂ ਅਲੀ ਜੋ ਬਤੂਲ ਦੀਆਂ ਨੌਹਾਂ ਤੇ ਧੀਆਂ ਦੀ ਦਰਬਾਰ ਦੇ ਮੇਨ ਸੈਂਟਰ ਵਿੱਚ ਰੱਸੀ ਇੱਕ ਹਾਂ ਕੈਦੀ ਦੋ ਹਨ ਜਦਾਂ ਵੱਡਾ ਕੈਦੀ ਸਰ ਚ ਆਵਿਆ ਛੋਟਾ ਰੋ ਰੋ ਕੇ ਆਖਿਆ ਬਾਬਾ ਛਿੱਕਾ ਥੀ ਮੇਰੀਆਂ ਤਲੀਆਂ ਪੱਠੀਆਂ ਦੀਆਂ ਦੁਆ ਜ਼ਖਮੀ ਦੁਆ ਪਿਓ ਪੁੱਤਰਾਂ ਦੇ ਦਰਮਿਆਨ ਦੁਆ ਪਿਓ ਪੁੱਤਰਾਂ ਦੇ ਦਰਮਿਆਨ ਜ਼ਖਮੀ ਕੰਨਾਂ ਲਈ ਛੋਟੀ ਬਤੂਲ ਖੜੀ ਆ کہلے سجا پیر چاوے ہا کہلے کھبا پیر چاوے ہا رو رو کیا کیا سجاد او میڈے ڈکھے پور دا ملہ ویر او میڈا موہاری ویر او میڈا رات رومن والا ویر سجاد این ظالم تو پوچھ دے میں تھک پئیاں بسم اللہ گرام میں نو کرا سیدیں اور جتھے بھا بلدی ہے جا ہوا جلدی ہے جیندہ ویڑا اجڑا ہے ہوندے کلو ونج پوچھ مولویاں کو کیڑا پتہ ہے نا کو دین مسیتا چو مل گیا ہے جیندہ گھر اجڑے ہونا دے کلو ونج پوچھ بس ایک کمینہ شراب اچ مست ہا اگر علی و ولی اللہ پڑھتا ہے کدا شراب نہ پیویں اس شراب نے علی دے ویڑے نال بہو نقصان کیتا ہے اے شراب اچ مست ہا شطرنج کھیڑدا ہا اے بغیر دے کے دا اج کوئی علی دا شیعہ ہوے ہا میری پتہ دیکھے ہا اپنے پیراں کو اجڑویا دیکھیا دربار دے کونے چ ایک سپاہی اٹھیا وے کہہ دے ابن زیاد بے شمار سارے آنکھوں نہ بے شمار تیرے قید خانے دے وچ ابھی عبیدہ دا پتر مختار سخفی موجود ہے او کو سڑ جا او کو اپنے پیراں دا اجڑویا حال دکھا جا اپنی فتح دکھا جا علی دا حقیقی شیعہ ہے او دیکھ کے مر ویسی خدا گواہی نے سپاہی ٹرے زندان دے قریب آئے جناب مختار دا کڑیاں تے متھا روندا بیٹھا رو رو کے آدھا بیٹھا اکبر دا بابا زینب دا ویر تیڈا وعدہ تا نوکر نال آج دا ہاں اللہ جانے دیر کیوں لگ گئی بسم اللہ میں نوکر ہاں میں غلام ہاں ہی میں حق کے مکان دے وندا انہ سپاہی نے زنجیر لہا لائے مختار حاکم وقت نے تک دربار یاد کیتا ہے اے دیکھ کے تواڈے حاکم تے لعنت تو تھے لعنت بس مقاما اگے اگے مختار پیچھے پیچھے سپاہی بازار وچ گزر ہویا نا بھائی جان بازار سجے ہوئے مختار دیکھ کے تے کمینیو نہ عید الفطر ہے نہ عید قربان ہے کمینیو اے کیڑی خوشی ہے دربار تے بازار سجائی نے اے دیکھ کے مختار تے کو پتہ نہیں ساڈے بادشاہ کو بہت وڈی فتح ہوئی اسے خوشی سجائیں ٹھڈا سا بھریا جناب مختار رو رو کے آدن کمینیو میں کو پک کے جتا نہیں تسی لٹیا کہ شریف دا گھر لٹیا ہے
اللہ جانے کیڑے شریف دا گھر برباد کیتے نے. بسم اللہ میں نوکر ہاں. بس جناب مختار دا پہلا قدم دربار چایا. اس بی بی ڈٹھا جڑی بھرا دی محبت دے زیور پا کے کمینے دے دربار چائی ہو. یا آوازاں دے اماں دعا منگ زمین پھٹ ونجے میں زینب مار ونجو. فضا دی آواز دی علی دی کربلا پتر مارنی مات نویں منگی. ایک منزل بدھا ایک وین کرنا ہے. آواز دے آلیا اکبر نو برچھی لگی ہے موت نے منگی. قاسم دے ٹکڑے ٹکڑے تھی گئے موت نے منگی. آلیا شام غریباں دی رات تیری چادر لٹی موت نے منگی. آلیا شام غریباں دی رات کبرا دا داج لٹی داریا موت نے منگی. ہن کیڑا ظلم موت پئی منگدی ہے رو رو کیا دی اما وا کربلا تکھن کے این جل دربار توڑی. میں آلیا دی عظمت شان جانن پہچانن والا کوئی نہ. آواز دے اما سامنے دیکھ مختار آ گیا ہے اما مختار آ گیا ہے میری چادر کوئی نہیں اما میں وڈی پردادا. بسم اللہ میں نوکرا میں غلاما میں نوکرا میں حق مبان دے وڑا. جناب مختار تک دے سامنے آئے آواز دے کمینا مگ میں کمی نہ کوئی شاید رول نہیں. اگر دے تک تھوڑا دے آواز دے کمی میں کو گھوڑا دے مختار گھوڑے نو کیا کرے نہ. میں سنیا اکبر دا بابا کربلا ہو جائے میں مرشد دی زیارت کرے نہ اور جڑے سید بیٹھا میں کو معاف کرائے. اس کمینے نہ تخت ہا بلا تخت دی تیسری پوڑی تے ہا تشت. اس میرا رن اشارہ کیتا ہے آواز آندا ہے اگر حسین تھئی ملونجے سجان گر سے ممبر گوائے کرسی تے نگاہ پھیریے. آواز آندے کمینا اگر میرا امام ہو رہا او تخت تے ہو رہا او تو زمین تے ہو رہا. خیزران دی چھڑی نا رومال ہٹایا ہے رومال دا ہٹنا سر زہر ہویا ہے دہڑی تے بوسا دتا ہے. آواز آندے کٹھا رائے خدا اکبر دا بابا تو ماتم کر دے من بچ ماتم جہرے. آواز دا میں ڈوڈے او میں کلا نا زینب نا لئی. مختار نے مڑ کے دکھائے کڑیاں لے ہاتھ کڑ دے آئے. آواز دا مڑ کے کیوں ڈے لائے. بسم اللہ میں نوکر نا لڑ سپاہی تو تلوار کسی ہے. اللہ اکبر اکبر دی رہے مکی نا جو سجا دیا لے چاچا ہوا جنگ نہیں کرنے. آواز لے چاچا ہوا بڑے بڑے نقصان ہو گئے. اللہ مار کر تو جو میں کو چاچا سڑے نہ تو کوئی سجاد